لاؤ سرکار دے غلامو میں کنہ دی گل کرنا پیا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اج سرکار نے چندے دا اعلان فرمایا ہے اعلان کرن والا کون ہے بدوحا دے چہرے والا واللیل دیاں زلفاں والا مازاق دے کاجل والا یاسین دیاں سیریاں والا طٰہٰ دیاں شاناں والا یاسین دیاں سیریاں والا وما رسلناک الا رحمت للعالمین دے مقام والا جنہ ورگا آیا بھی کوئی نہیں رب نے بنایا بھی کوئی نہیں میرے محبوب آپ اعلان پہ کر دینے چندے دا اعلان کیتا سرکار نے میرے محبوب دے یار اٹھ پینے عمر پاک فرماندے نے ہر ویلے ابو بکر دا پہلا نمبر ہوندہ سی اج میں دل وچ سوچے آیا ابو بکر نو اگے نہیں لنگن دینا اج پہلا نمبر لویں گا تے ابو بکر صدیق تو پہلے عمر پاک دا نمبر ہوئے گا عمر پاک فرماندے نے میں گھر وچ گیا گھر دا سارا مال کٹھا کر کے ادھا مال گھر رکھایا وہاں ادھا مال سرکار دی بارگاہ وچ آ کے لے آ کے رکھ دیتا ہے میری گل تے توجہ او کرے جڑا سرکار دا غلام ہے انہوں چاہیے میرے ول ویکھے بھی تے توجہ بھی فرمائے تھوڑی دیر گزری ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھی تشریف لے آئے نے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ گھر دا سارا مال لے آ کے سرکار دی بارگاہ وچ لے جا کے رکھ دیتا ہے میں تفسیراں اندر پڑھیا تفسیراں اندر موجود ہے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دیاں چار دیواریاں دے نال انج ہاتھ رگڑ کے دیندے پینے کتے میرے گھر دی چار دیواری دے وچ کوئی سوئی لگی نہ رہ جائے جڑی میں اللہ دے راہ وچ خرچ نہ کراں صحابہ کرام تشریف لے آئے نے میرے محبوب فرماندے نے ہاں بھئی کون کنا لے آیا ہے کوئی کہندا ہے سونیا میں انہاں لے آندا ہے کوئی کہندا ہے سونیا میں انہاں لے آندا ہے لگے اللہ اکبر اللہ چلدی گل عمر پاک دی بارگاہ دے وچ آ گئی عمر کنا مال لے آئے ہیں سونیا گھر دا ادھا مال تواڈی بارگاہ وچ لے آیا ادھا مال گھر وچ رکھ کے آ گیا وا واری آئی تے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی آقا فرماندے نے ابو بکر تو کنا لے آیا ہے سونیا جو کچھ ہے سی تواڈی بارگاہ وچ لے آیا وا سونیا جو ہے سی تواڈی بارگاہ وچ لے آیا آقا فرمایا ابو بکر گھر کی چھڈ آئے ہیں گھر کی چھڈ آئے ہیں ابو بکر رو کے آندے نے سونیا اللہ تے اللہ دے رسول نو چھڈ آیا وا میں کر اللہ تے اللہ دے رسول نو چھڈ آیا وا توجہ فرمایا تفسیراں اندر موجود ہے تھوڑی دیر گزری جو لباس ابو بکر دے تو انہوں سمجھ نہیں آنی میں شعر پڑھنا کوئی نہیں بس پڑھنا ہو یا جڑا پڑھنا پہ آنکھے جو لباس ابو بکر صدیق دے او ہوئی لباس آج جبریل نے پایا ہویا ہے میرے محبوب دی بارگاہ جبریل بھی آگیا ہے جبریل بھی آگیا ہے او ہوئی لباس کیڑا لباس ٹاٹ والا نا یار بڑا سونا سنا ٹاٹ پایا ہویا لباس ٹاٹ والا اپنے جسم اتے او ہوئی لباس جبریل پایا ہویا ہے آقا فرمایا جبریل ایک ہی گل جڑا لباس ابو بکر دا آر جا کے کہہ لے جے کوئی گل نہیں کیا جے ضرور سبحان اللہ اللہ اکبر اللہ جڑا لباس ابو بکر دا او ہوئی لباس تیرا وجہ کیے جبریل آندا سونیا ساڈا میرا کلے دا یہ لباس نہیں میرا کلے دا یہ لباس نہیں سونیا رب حکم فرمایا جتنے بھی فرشتے نے جڑا لباس ابو بکر نے پایا ہے او لباس تساں پا لو اوہی لباس سارے فرشتیاں نے پایا ہویا ہے وجہ یہ سارا کچھ قربان کر دیتا ہے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ